ہر چیز میرے رب نے کھول کھول کے بیان کر دیتی ہے نہ یقین آوے تے گھر جا کے سورہ جناب انعام دی ایت جا کے پڑھ لئی 8ویں سپارے دی اللہ تعالیٰ نے اعلان کر دیتا ہے اللہ فرماندے نے جدو اسماعیل دی قربانی ابراہیم کرن لگا میں رب نے مینڈے نو آسمان تو نازل کر دیتا ہے اللہ اللہ فرمایا ابراہیم میں تیرا امتحان لے رہا ہوں اسماعیل نو ذبح نہیں کرنا واہ اللہ میں قربان جاؤں رحمت اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم
العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ وَلَهُ أَسْلِمُوا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ وقال الله تبارك وتعالى في كلام المجيد قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اس اللہ مالک العلام واسطے کہ جیڑا پوری کائنات دا داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے دستگیر علا کل شیء قدیر ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا نیر بطہا زینت کعبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے۔ حضرات محترم، جس طرح کہ تساں حباب نو معلوم ہے کہ ذی الحجہ دا چند چڑھ چکیا ہے، غالباً آج 4 تاریخ ذی الحجہ دی، تو انشاءاللہ 29 جون نو بروز جمعرات نو یوم النہر ہوئے گا، عید الاضحیٰ مسلمان منان گے۔ اس دے حوالے دے نل میں تساں حباب نو قرآن و سنت دی روشنی دے اندر انشاءاللہ الرحمن قربانی دے لحاظ نل کہ قربانی کدوں مسلمانہ تے فرض ہوئیے تے کس طرح یہ چلیے تے ہون تک ساڑھے تک چل دی آ رہی ہے۔ حضرات محترم، کوئی لمبی چوڑی تمہید نہیں، مختصر حمد و ثنا تو بعد میری گل نو غور دے نال ذرا توجہ نال سماعت فرماؤ تاکہ مکمل گل تانوں سمجھ اندر آ سکے۔ سیدنا ابراہیم علیہ السلام مفسرین نے لکھیا کہ انہیں ابراہیم دے بدن تے وال نہیں جنہیں اللہ نے امتحانہ دے نال ابراہیم نو آزمایا ہے، کیونکہ قرآن کہندا ہے وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ مال دے کے ازماندہ ہے، مال کھو کے ازماندہ ہے، رب اولاداں دے کے بھی ازماندہ ہے تے نہ دے کے بھی ازماندہ ہے، تے کامیاب ہوئے جنہیں صبر کیتا۔ تے آمینہ دے لال علیہ السلام دے جد امجد سیدنا ابراہیم علیہ السلام سارے معاملات نے حضرات محترم قربانی کرن تو پہلا، قربانی دا جانور خریدن تو پہلا، لکھاں تے کروڑاں دی قربانی کرن تو پہلا میری گل نو توجہ نال سماعت فرما لو کہ تہاڈا جڑی قربانی کرنی ہے وہ سنت ابراہیمی ہے، سنت ابراہیمی ہے تے عقیدہ بھی ابراہیمی ہونا ضروری ہے، کیونکہ ابراہیم علیہ السلام دا عقیدہ کیڑا ہے؟ توحید والا۔ اگر تیرا عقیدہ توحید نہیں تے اللہ دے دربار دے اندر تیری قربانی لکھاں دی کروڑاں تے ارباں دی قابل قبول نہیں۔ اگر تیرا عقیدہ توحید والا نہیں تے رب دے دربار دے اندر تیری قربانی دا تیری نیکیاں دا مل مچھر دے پر دے برابر بھی نہیں پہن۔
اگے چلیے کہ سیدنا ابراہیم علیہ السلام کس طرح گئے، کتھوں چلے، کدھر گئے، بہت ایک طویل موضوع ہے۔ میں اپنے موضوع دے ریلیٹڈ گل کراں گا کہ سیدنا ابراہیم علیہ السلام نے 80 سالاں دی عمر دے اندر رب دا کنڈا کھڑکایا ہے تے کی کیا ہے، رب حبلی من الصالحین، اللہ مینوں نیک پتر دے دے۔ تے دعا کرو اللہ جنہ کول اولاد نہیں اللہ انہاں نوں بھی اولاد عطا کر، اونچی کہہ دیو آمین۔ تے ابراہیم علیہ السلام نوں اللہ نے پتر اسماعیل دی خوشخبری دیتی تے اللہ نے ہن پتر دیتا ہے تے نال امتحان آ گئے۔ میں کہنا اللہ واہ تیری قدرت کیا ہے، پہلا تو ساریاں دا ابراہیم کولو عقیدہ درست کروایا ہے، اج دے مسلماناں نوں دسیا ہے بلکہ مشرکاں نوں بھی دسیا ہے کہ پہلا عقیدہ ٹھیک ہوئے گا تے بعد اندر قربانی ہوئے گی، کہ ابراہیم نے پہلا عقیدہ ٹھیک کیتا ہے پھر قربانی کیتی ہے تے آخری امتحان جڑا ہے نا قربانی والا ہے۔ آؤ ذرا میں بلا تمہید بلا تاخیر اپنی آباد دا آغاز قرآن تو کرا، اللہ دے قرآن تے غور کریا جے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ نے اپنا سونا قرآن نازل کر دیتا ہے۔ لاہور والیا قرآن اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جا، 80 سالاں دی نبی ابراہیم دی عمر ہے، ہڈیاں بڑھیاں ہو گئیاں نے تے اپنے رب نال کالا ملا لیاں نے۔ اے عرشاں دے مالکا، اے زمین تے آسمان پیدا کرن والیا، اللہ جی فرمایا جی میرے خلیل کی آرڈر ہے، اللہ کتے میری قوم والیاں نے منو چھڑ دیتا، اللہ کتے بلدی چیخا دے اندر سٹیا گیا، اللہ تیری توحید دی خاطر مالکا منو اپنے باپ نے منو گالاں بھی کڈیاں، اللہ میرے باپ نے منو رجم کرن دے تانے بھی مارے، اللہ کی وجہ تیری توحید دی خاطر مالکا کتے نمرود دے کٹیرے دے اندر اللہ سونیا میں مقابلہ کیتا ہے صرف تیری توحید دی خاطر۔ اے عرشان دے مالکا کتے منو میری قوم والیاں نہیں منیا تے اللہ تیری توحید دی خاطر اللہ منو اپنا وطن چھڑنا پیا تے تیری توحید دی خاطر۔ اے میرے مالکا جننے بھی امتحان آئے نے تیری توحید دی خاطر اللہ سونیا ایک سوال کرنا چاہنا، فرمایا میرے خلیل کر کی سوال کرنا ہی تے خلیل سوال کر رہے ربی حبلی من الصالحین فبشرناہ بغلام من حلیم۔ اے خلیل تو سوال کیتا منو پتر عطا کر دے تے میں رب تینو پتر ایسا عطا کرانگا، حلیم پتر عطا کرانگا۔ اللہ کیویں دا حلیم عطا کریں گا؟ قرآن دا دوجا مقام ہے ان ابراہیم لأواہ حلیم۔ اے میرے خلیل تو چھری پھیرن تے حلیم ہے، او چھری پھران تے حلیم ہوئے گا۔ اللہ انج دا پتر دیتا ہی ہن پتر اللہ نے دے دیتا ہے۔ اوہ لاہور والے ذرا تصور دی نگاہ نال سوچ ذرا کہ اللہ نے اولاد نہیں دیتی، تیاں نہیں دیتیاں تے پتر نہیں دیتے، 80 سالاں دی عمر دے بعد اللہ نے پتر عطا کیتا ہے، ایک اکلوتا جیا بچہ عطا کیتا ہے تے نال ہی میرے رب نے امتحان بھی اتار دیتا۔ اے میرے خلیل میں جڑا رب نے تینو پتر عطا کیتا ہے، جی جی اللہ جی کی آرڈر تے حکم نے اللہ پاک نے رہندی دنیا تک لئی قرآن بنا دیتا ہے۔ میرا دل کردا میں قرآن پڑھدا جاواں تے ترجمہ
ترجمہ کردہ جاواں اللہ دی قسم شاید ڈرام بھی مٹھے نہیں اللہ جنہ تیرا قرآن مٹھا ہے اللہ فرماندے نے فلما بلغ معه السعي قال يا بني قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين تے نبی ابراہیم اپنے پتر نو کہہ رہے ہیں حالے بچپن دی عمر ہے لڑک پن بھی نہیں آیا جوانی بھی نہیں آئی اے میرے بچیا مینوں خواب آئیے میں تینوں رب دی راہ دے اندر ذبح کر رہا ہوں وہ اکلوتا پتر ہوئے تے اللہ دی راہ تے ذبح کرنا مفسرین نے لکھیا قرآن اندر ومن احیاہا فکأنما احیا الناس جميعا ومن احیاہا فکأنما قتل الناس جميعا جن ایک انسان نو مارے انہیں پوری انسانیت نو ماریا ہے جن ایک نو بچایا انہیں پوری انسانیت نو بچایا ہے لیکن ویکو اللہ زمارے نے اپنے نبی نو واہ نبی ابراہیم تیرے نصیبے دے کیا کہنے میں کہنا اللہ تو نبی ابراہیم نو آزماندہ گیا تے نبی ابراہیم ہر پیپر دے اندروں 100/100 نمبر لے کے پاس ہوندہ گیا ہے بلکہ فرسٹ آئے نے نبی ابراہیم ہر پیپر دے اندروں ہر امتحان دے اندروں باپ تے بیٹے دیاں گلاں ہو رہیاں نے اے میرے بچیاں تینوں رب دی راہ تے قربان کر رہا تے دعا کریا کر اللہ پتر دوے تے سیرت اسماعیل والے پتر دوے آج دینا دوے ابا تینوں کا دی خواب آئی تو بڑھا ہو گیا تیری عقل نہیں کام کر دی ہیں تو انہوں نے کیا ہے جی تو باپ تے بیٹا قربانی والی جگہ تے پہنچے نے جو باپ جڑا ہے کدی اپنے پتر وال ویکھ دے نبی ابراہیم سوچ دینے اوے اللہ تو مینوں پتر دیتا تے نال امتحان آ گیا ہے لیکن اپنے رب دا گلا نہیں کیتا اللہ دا شکوہ نہیں کیتا اللہ پتر 80 سالاں بعد دیتا ہی نال ہی قربان کرن دا حکم دے دیتائی اللہ اکبر تے باپ تے بیٹا پسی اندر گلاں پہ کر دینے سیدنا اسماعیل علیہ السلام اپنے ابا جی نو کہہ رہے اے میرے ابا جی میں چاند گلاں تواڈے نال کرنا چاہنا تے نبی اسماعیل نے اپنے ابو ابراہیم دے نال گلاں کیتیاں نے انہاں دا ترجمہ بابا جی شمشان رحمت اللہ علیہ نے بڑی محبت پری داستان سنا دیتی ہے پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو رب دے خلیل الہی تسی کمزور ماتے وڈے نائی ہووے تکلیف میرے تائی دوسری وصیت اسماعیل فرمائی بن لو باہاں وی میریاں ذبح دے ویلے تڑفانائی
نبی اسماعیل اپنے باپ دے نال گلاں پہ کردے نے او لاہور والیا تصور دی نگاہ نال سوچ کنج دا منظر ہوئے گا جدوں بیٹا اپنے باپ نو تسلیاں دے رہا ہے حالاں چاہیدا اے سی باپ اپنے پتر نو تسلیاں دیندا لیکن بیٹا اپنے باپ نو تسلیاں پہ دے رہا ہے زیبا دے ویلے تڑفان آئی خون نہ پیچھے اتے چادراں تیریاں ہوانا میں بے ادباں تائی اللہ اکبر اللہ اکبر مفسرین نے لکھے جدو نبی ابراہیم اپنے پتر نو ذبح کرن لگے پتر کہندا ہے میرے ابو جی میریاں باواں نو چنگی طرح بن لیا جے میرے ہتھاں نو چنگی طرح بن لیا جے پتر مینوں تیری تابعداری دے اندر شک تے نہیں ابو جی تابعداری دے اندر شک تے نہیں لیکن مینوں اس چیز دا ڈر ہے کتے میریاں لتاں ہلن گیاں خون دے قطرے تواڈے کپڑیاں تے ڈگ جان گے اسماعیل کل بے ادباں چوں نہ اٹھایا جائے کنا احترام نبی اسماعیل نو اللہ دی قسم میں تینج کیا کرنا ادھر نبی ابراہیم نے مشرک باپ نو یا آباتی کہہ کے پکارے ہے ایک واری بھی اوے ابو کہہ کے نہیں پکارے اگر تینو بھی رب نے باپ دیتا ہے تے ابا جی کہہ کے پکارے کر نہیں تے انہاں نو پوچھیا کر جنہ دے پھل کھس گئے نے خیر میرا موضوع نہیں سیدنا ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو انج ذبح کرن لگے تے لٹایا ہے انج چھری پھیر دینے پر چھری چل دی نہیں چھری تے بھی حکمرانی میرے رب العالمین دی ہے چھری تے بھی اس رب دی حکمرانی ہے جس رب دی زمینہ تے آسمانہ تے حکمرانی ہے دسیا کی ہے قربانی دا جانور لینا ہے تے وہ جناب اچھا لینا ہے قربانی دا جانور لینا ہے تے جناب وہ کوئی پہنگا نہیں لینا بے عیب لینا ہے جدا کوئی عیب نہیں ہوئے گا اللہ اکبر میں قربان جاواں رب العالمین نے چھری چلن تو پہلا ایک مینڈا یا دمبا رب العالمین نے نازل کر دیتا ہے جڑا آج تے میں تے تو اللہ دی راہ تے قربان کرنے آہن قرآن دا دوسرا مقام سن لے اللہ دا قرآن سنو تے ایمان تازہ کرو میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ نے اپنا سونا قرآن نازل کیتا ہے اللہ فرمان دے نے شمانیت ازواج من الزان اثنین و من المعز اثنین قل الذکرین حرم ام الانثیین ام اشتملت علیہ ارحام الانثیین ومن الابل اثنین ومن البقر اثنین واہ اللہ تیرے قرآن تو جندوار دیواں ہر چیز میرے رب نے کھول کھول کے بیان کر دیتی ہے نہ یقین آوے تے گھر جا کے سورہ جناب انعام دی ایت جا کے پڑھ لئی 8ویں سپارے دی اللہ تعالیٰ نے اعلان کر دیتا ہے اللہ فرماندے نے جدو اسماعیل دی قربانی ابراہیم کرن لگا میں رب نے مینڈے نو آسمان تو نازل کر دیتا ہے اللہ فرمایا ابراہیم میں تے تیرا امتحان لے رہا ہوں اسماعیل نو ذبح نہیں کرنا واہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے قرآن نازل کر دیتا ہے فرمایا ایک اونٹ تے ایک اونٹنی فرمایا دوسرا ایک بکرا ایک بکری ایک جناب دمبا یا دمبی یا مینڈا یا مینڈی اللہ اکبر چوتھا گائے
تے دوسرا جناب دے نال نر جڑا بچہ ہے. اے 8 چیزاں قرآن نے بیان کیتیاں نے. اے 8 چیزاں دا اللہ دی راہ دے اندر قربان کرنیاں نے. رب دی راہ تے انہاں نو ذبح کرنا ہے. ساڈیاں جناب ایک بڑا ہی مسئلہ چل رہا ہے کہ جی کٹے دی بھی قربانی کرنی جائز ہے. کٹا بھی کیتا جا سکتا ہے. کیوں کیتا جا سکتا ہے جناب؟ کٹا بھی تے ایک گائیں دی نسل ہے نا. آ میرے ویر میں تینوں دسدا چلا جاواں. نبی پاک دے دور دے اندر تو کہنا نسل نہیں پائی جاندی مجھ دی، لیکن میں تینوں کہنا وا قل اللہم مالک الملک لہو ملک السماوات والارض. اوے اس رب دی آسماناں تے زمیناں تے بادشاہی ہے. اس رب نو تے پتہ سی فلاں ملک دے اندر نسل پائی جاندی ہے، لیکن میرے رب نے 8 چیزاں دا ذکر قرآن دے اندر کیتا ہے. نبی پاک نے دی قربانی کٹے دی نہیں کیتی. صحابہ دے دور دے اندر آ گیا ہے، نبی دے صحابہ نے نہیں کیتی. اج دین دی منو تے تینوں سمجھ آ گئی ہے قیاس سے قول پیش کرنا ہے. میرے امام دا قول ہے، علماء دا فتوہ موجود ہے. وہ ایک پاسے پیغمبر علیہ السلام تے نازل ہون والا قرآن ہے، دوجے پاسے تیرے امام دا قول ہے. میں تیرے امام دے قول نو نہیں ماندا، میں تیرے مفتی دے فتوے نو نہیں ماندا. جدوں پیغمبر دا واضح اعلان آ گیا ہے، اور لاہور والیو میں تانوں بھی دسدا چلا جاواں، جڑا بندہ کٹے دی قربانی کردا ہے بالکل دا شریعت دے نال پیغمبر دے دین دے نال کوئی تعلق نہیں. اور اگلی گل میں تینوں سینسی لحاظ سے نال بھی دسدا چلا جاواں، اگر کٹے دا تے جناب گائے دا ملاپ کر دیتا جائے آپس دے اندر انہاں دے جمز بھی نہیں رل دے، اے بالکل نسل بھی الگ ہے. اس واسطے میں جڑا تینوں مسئلہ سمجھانا چاہنا وا، اوے میرے ویر اللہ نے قرآن دے اندر 8 چیزاں دا ذکر کیتا ہے. ایک اونٹ تے اونٹنی، ایک گائے تے دوسرا بچہ، ایک بکری تے بکرا، ایک مینڈی تے مینڈا تے دمبی تے دمبا. اے ایک ہی نسل ہے. اے 8 چیزاں تو بعد تینوں تے منوں اجازت نہیں کہ دین دے اندر وعدہ کریے یا اے دے اندر کمی کریے. آؤ اللہ دے قرآن دا دوسرا مقام سن لو. چھوٹی جی میں گل کرنا چاہنا، اس واسطے دل کردا ہے کہ کٹے دا گوشت بڑا لذیذ ہے، کٹے دا گوشت بڑا مزیدار ہے. اوے میرے ویر میں تینوں دسدا چلا جاواں، جڑی کملی والے دا کلمہ تو تے میں پڑھیا ہے، نبی پاک دے صحابہ تے جند جان قربان کرن والے. اج مینوں تینوں اعلان کرتا وافر مقدار اندر جانور موجود نے، تو کٹا وچ لے کے آ گئے، دا دین دے نال کوئی تعلق نہیں. اے دی قربانی بالکل شرعی لحاظ دے نال جائز نہیں. اللہ اکبر، اللہ اکبر. نہ یقین آوے گھر جا کے قرآن دا ترجمہ پڑھ لوی. اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، اللہ فرماندے نے کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. اللہ فرماندے نے جڑا بندہ اللہ تعالیٰ نے ان قربانی دیتی ہے، توفیق بھی دیتی ہے، وسعت بھی دیتی ہے، طاقت بھی دیتی ہے، تو او دی نیت ہونی چاہیے کہ میں کرنا ہے تے صرف کدے واسطے؟ اللہ دی رضا واسطے. تے ایسے بھی بندے میں ویکھے نے اپنی اکھاں دے نال اس تواڈے لاہور دے اندر ہی کہ جڑے ربیع الاول تے بکرے کردے نے لیکن عید الاضحیٰ تے نہیں کردے. یہ جہالت ہے، اور میں کہنا ہے جہالت بھی ہے تے بدعت بھی ہے، کیونکہ نبی پاک نے جڑا کام نہیں کیتا وہ میں تے تو کرانگے تو بدعت ہے. اللہ تعالیٰ انج دے بدعتیاں نو ہدایت نصیب فرمائے. اچھی کہہ دیو آمین. فرمایا جڑا بندہ قربانی اللہ نے دیتی ہے تے نیت کی ہونی چاہیے، اللہ میں تیرے واسطے کر رہا ہوں،
ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین۔ اللہ میں قربانی کرنے آواں تے تیرے نام دی۔ اللہ اکبر اللہ اکبر۔ یہ نالی صحیح البخاری دی حدیث میں لائیے، آمینہ دے لال علیہ السلام دے خادم سیدنا انس بن مالک بیان کر دینے، اوہ انس نبی پاک دی قربانی تے بیان کرنا۔ سیدنا انس بیان کر دینے کہ نبی پاک نے دو جناب مینڈے لے آن دینے، دو مینڈے جنہ دے وڈے وڈے سنگ نے، بعض نے کیا سیاہ رنگ دے کالے رنگ دے مینڈے نبی پاک لے کے آئے، بعض نے کیا آئے رنگ پرنگے چٹے تے کالے رنگ دے۔ نبی پاک نو میں مینڈے بڑے ہی پسند نے، انج نبی پاک لے کے آئے نے تے جناب 10ویں ذوالحج نو یوم النحر نو عید الاضحیٰ دے دن نبی پاک نے انج رب دی راہ تے قربان کرن لگے نے۔ انج قبلہ رخ نو اس مینڈے دا منہ کیتا ہے، ایویں نہ کدی ادھر نو منہ کر کے چھری پھیریا کر، کدی ادھر نو چھری کر کے منہ پھیر دینا، نا میرے ویر۔ اگلی گل دی بھی میں تینوں نفی کر دیا، کروڑاں دی قربانی کرنا ہے، لکھاں دی قربانی کرنا ہے، پر بے نماز کو چھریاں بھرائی جانا ہے، انہیں پتہ نہیں انہیں کدی نماز بھی پڑھی ہے کہ نہیں پڑھی، تو ہی چھری پھیر دے۔ ادھر کالی کملی والی سرکار سیدنا انس بن مالک بیان کر دینے، انج نبی پاک نے مینڈے نو لٹایا تے جنابو دی گردن تے اسنا پٹھ تے پیر رکھیا تے نبی پاک اپنے ہاتھ دے نال چھری پھیر دینے، بسم اللہ اللہ اکبر تے نال قرآن دی آیت پڑھیے، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ فرمایا میں اس رب وال منہ کیتا جنہیں آسمان تے زمین نو بنایا ہے تے میں مشرکان دے اندروں نہیں۔ میں کدے واسطے قربانی کیتی ہے؟ اللہ واسطے۔ تے ہن تسی بھی قربانی کرنی ہے تے رب واسطے کرنی ہے تے کوشش کرنی ہے کہ قربانی دے جانور نو چھری آپ پھیرنی ہے، پاویں کسائی کو کرواؤ لیکن انہوں کو بھائی انہوں بن تو پھڑ ذرا انہوں پھڑ کے رکھو، انہوں چھری میں خود پھیراں گا۔ کیوں؟ کہ میں بھی اس سنت تے عمل کرنا کہ نبی پاک نے بھی آپ چھری پھیری۔ کیوں بھائی سنت تے عمل کرنا چاہیے دا نا، سنت نو جاگر کرنا چاہیے دا۔ تے نالی نبی پاک نے فرمایا جڑا بندہ قربانی دی نیت رکھ دائے جدوں ذوالحجہ دا چن نظر آ جائے، انج یکم ذوالحج دا چن ویکھ لوے، نبی پاک نے فرمایا اپنے ناخن تے اپنے وال تے جناب اپنے جسم دے اضافی بالاں نو نہ منڈے، اپنے وال سر دے بھی نہ منڈوائے، ایک روایت دے اندر اپنے جسم تو کچھ بھی نہ اتارے، اپنے چمڑے تو کچھ بھی نہ اتارے۔ اللہ ایک کیوں اعلان کر دیتائی، آمینہ دے لال علیہ السلام میرے اور تساں دے پیر مرشد جناب محمد سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک انج جناب عیدگاہ دے اندر موجود نے، عیدگاہ دے اندر موجود نے تے آقا علیہ السلام قربانی کرن لگے تے نبی پاک کو ایک آن والا آیا، آگے کہنے لگا اللہ دے نبی قربانی تو آڈے تے فرض کی دی گئی، فرمایا منو حکم دیتا گیا ہے کہ 10ویں ذوالحج نو میں عید الاضحیٰ مناواں تے اللہ دی راہ تے جانور نو قربان کراں، اے میرے دادے ابراہیم دی سنت، دادے ابراہیم دی سنت ہے۔ تسی کہنا ہے دادا کیوں کیا گیا ہے؟ دادا اس واسطے کیا گیا ہے کہ نبی ابراہیم دی جنی زندگی امتحانہ والی،
اللہ نے پتر اسماعیل دیتا ہے، فرمایا اللہ میں قربان کرن دے اندر حلیم چھری پھیرن دے اندر وہ پھروان دے اندر حلیم ہے۔ فرمایا میں رب نو اینی باپ تے بیٹے دی ادا پسند آئی ہے کہ میں نبوت بنی اسرائیل چک کے تے اسماعیل دی لڑی دے اندر لے آ کے تے نبوت دا دروازہ بند کر دیتا۔ قیامت تے آ سکتی ہے، نواں نبی آ سکتا نہیں، اس واسطے نبی پاک دے دادا ابراہیم لگ دے۔ سیدنا ابراہیم علیہ السلام دی سنت میں اس واسطے کرنا، یہ بندہ کہن لگا کہ میرے کو قربانی دی طاقت نہیں، وسعت نہیں، کیا میں قربانی نہیں کر سکتا؟ ہوں تے خیر پاکستان دے اندر تے انجی پتہ نہیں کوئی اللہ والوں ہی کی ہو گیا ہے کہ نکے جے بکرے جناب 1 لاکھ دے دیو، اینے دے دیو، فلانے دے دیو۔ بہت مہنگائی ہو گئی ہے نا غریب آدمی واسطے، تو غریب آدمی واسطے نبی پاک نے سہولت بھی دے دیتی۔ ایویں تے نہیں قرآن نے کیا حریص علیکم کہ نبی میں رب نے تانوں وہ دیتا ہے جڑا امت دی حریص لے کے آیا، امت دی کھچ لے کے آیا، پریشانی لیندا ہے۔ نبی پاک نو کہن لگا سونیا محبوبا میں تے قربانی کرن دی طاقت ہی نہیں رکھدا، اللہ دے نبی جی میں قربانی کیویں کر لواں؟ اللہ اکبر اللہ اکبر۔ ان عبداللہ ابن عمرو ابن العاص ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال لرجل امرت بیوم الاضحى عیدا جعلہ اللہ عز وجل لہذه الامة فقال ارأيت ان لم اجد الا منيحة انشاء فأزكي بها قال لا ولكن تأخذ من شعرك وتكلم أظفارك وتقص شاربك وتهلك آنتك فذلك تمام أزكيك عند اللہ عز و جل۔ انہیں نبی پاک نال گلاں کیتیاں نے، سونیا محبوبا میں تے قربانی کاری نہیں سکدا، اللہ دے نبی جی میرے کول تے قربانی کرن دی وسعت تے طاقت نہیں۔ واہ کملی والیاں سونیا محبوبا آقا علیہ السلام فرماندے نے اوے تیرے کول قربانی کرن دی طاقت تے وسعت نہیں، تو ذی الحجہ دا چن چڑھن تو پہلا اگر چاند چڑھ گیا ہے تے تو اپنے ناخن نہیں کٹے، تینوں یاد آ گیا ہے پھر تو اپنے ناخناں نوں نہیں کٹنا، اپنے سر دے والاں نوں نہیں منڈوانا، اپنے بغلاں دے والاں نوں نہیں کھچنا، اپنا جناب جسم دے اضافی بال جڑے نے انہاں نوں بھی نہیں کٹنا۔ اللہ دے نبی جی میں سارے کام کر لواں گا، سونیا محبوبا دا فائدہ کی ہوئے گا؟ فرمایا ہوئے میرے امتی اگر ذوالحج دا چن چڑھن تو پہلا تو اپنے والاں نوں منڈوا لویں گا تے ٹھیک ہے، اپنے ناخناں نوں کٹ لویں گا تے ٹھیک ہے، اگر تو ناخن بھی نہیں کٹدا اپنے بالاں نوں بھی نہیں کٹدا، جسم دے اضافی حصے تو بال بھی نہیں لاندا، حتیٰ کہ قربانی کر لینا 10ویں ذوالحج تو بعد اللہ فرما دے نے تینوں انجیے جمیں تو قربانی کر لئیے، میں رب نے تینوں قربانی جنہ ثواب عطا کر دیتا ہے۔ کدے جنہ؟ قربانی جنہ۔ عمل چھوٹا جائے پر مشکل بڑا ہے، کیونکہ سانوں تے پتہ ہی نہیں، سانوں تے یاد ہے 1 فروری 1 مئی ہیں تے 1 اگست اے یاد نے سانوں دے، 23 مارچ یاد ہے، سارے یاد نے، 7 ستمبر یاد ہے، 6 ستمبر یاد ہے، لیکن سانوں ذوالحج یاد نہیں کہ وہ بھی ہے اسلامی طریقہ تے نہیں نا سانوں یاد، یہ ہون گیا تے پھر اسی کلمہ پڑھے ہے، ساڈے واسطے ضروری ہے کہ سانوں چلنا اسلامی مہینے دے نال چاہیے،
میں اسلامی مہینے کی ایک مثال دے دیا اپنی بات نو پھر اگے لے کے جانا. نبی پاک نا اپنی بیویاں جے کٹھیاں بیٹھیاں نے تو نبی پاک باہروں آئے فرمان لگے عائشہ خیر میں دسن لگا کہ مہینے اسلامیہ دے نال چلنا کنا انسان نو فائدہ ہے تو یاد بھی ہونے چاہیے نے مسلمان. فرمایا عائشہ خیر ہے اج ساریاں کٹھیاں بیٹھیاں ہو تو ساریاں بیویاں چپ نے تو نبی پاک کہنے لگے کٹھیاں بو پھر خیر تے بیویاں کٹھیاں بہ جان خیر ہوندی ہے؟ خیر نہیں ہوندی بڑی معذرت دے نال. فرمایا عائشہ خیر ہے اللہ دے نبی میں دسنی ہاں ساریاں بیویاں کہہ رہی نے کہ کیسر و کسرا دیاں جڑیاں خواتین نے بڑا زیورات پہندیاں نے تے سانو اسی کوئی عام شخصیت دیاں بیویاں سانو بھی ملنا چاہیے. نبی پاک نے فرمایا کہ دولت دنیا دا مال و زر وہ بھی محمد دے کر دے صلی اللہ علیہ وسلم مینوں یہ گل منظور نہیں. فرمایا میں تواڈے کول ایک مہینے واسطے نہیں آنا کسے کو. تے نبی پاک 29 دن ہوئے تے اما عائشہ دے اجرے اندر آ گئے. میں قربان جاواں انج نبی پاک گھر دے اندر بڑے تے اما عائشہ کہن لگیاں اللہ دے نبی اج 29 دن ہوئے نے. فرمایا عائشہ اسلامی مہینہ 29 دنوں دا بھی ہوندا ہے. گل جڑی میں کر لگا کہ اما عائشہ کیا بات ہے کہ اما عائشہ نے بھی انگلیاں تے دن گن کے کڈے نے کہ 29 دن سواس سے سانو یاد ہونی چاہیے نے اسلامی طریقہ. اگر یاد نہیں بھول گئے ہوں یاد آیا تے اپنے ناخن اپنے بال تے اضافی بال نہ منڈواؤ نہ ناخن تراشو. اپنی قربانی کرن تو بعد پھر کٹو. جنہاں نے قربانی نہیں بھی کرنی وہ بھی یہ عمل کرن اللہ تعالیٰ قربانی جنہ اجر انہوں نے بھی عطا کرے گا. آؤ ذرا یہ ذرا ذوالحج یہ یکم ذوالحج تو لے کے 13 ذوالحج تک نبی پاک نے فرمایا ہے کہ کثرت دے نال تکبیرات کہنے ہیں. ایمان نال دسو ہاں انہیں بیٹھے ہو کیڑا جڑا کثرت دے نال تکبیرات کہہ رہا ہے اس دن تو لے کے بہت گھٹ نے. اج ساڈے تے بیماریاں وباواں پریشانیاں ہر قسم دیاں یہی وجہ ہے کہ اسی عملی میدان دے اندر بہت کمزور ہاں. اللہ سانو عمل دی توفیق عطا فرما. آمینہ دے لال علیہ السلام دے صحابی سیدنا ابو ہریرہ میرے پیغمبر دی منہ دی منگی ہوئی مراد حضرت عمر رضی اللہ تعالیٰ ذوالحج دا چن چڑھن تو بعد انج بازاراں دے اندر نکل جاندے تے کی پڑھ دے نے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد. نبی پاک دے صحابی بیان کر دینے عمر دے پڑھن دا اینا فائدہ ہے انہاں نو کیا نہیں کہ تمہیں تکبیر پڑھ لے تمہیں تکبیرات نو بلند کر. عمر دی اونچی آواز دی وجہ دے نال بازار والے بھی پڑھن لگ پیندے. ہن تانوں بھی چاہیے کہ اپنے گھر دے اندر وڑو تے پڑھو سلام تو بعد اللہ اکبر مسجد دے اندر آیا تے پڑھدا رہ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر. میں قربان جاواں تو پڑھدا جائیں گا اللہ دی بڑائی بیان کردا جائیں گا میرے رب دی کبریائی نو بیان کردا جائیں گا. ایڈے جناب بابرکت اشرائے پہلی ذوالحج تو لے کے 13 ذوالحج تک نبی پاک علیہ السلام نے فرمایا کہ اے جڑے 10 دن ذوالحج دے اے بہت قیمتی دن نے. اللہ تعالیٰ نے 12 مہینیاں نو پیدا کیتا ہے 12 مہینیاں نو بنایا ہے. اللہ اکبر 4 مہینے دے اندر حرمت والے نے کنے 4 مہینے حرمت والے نے. انہاں 4 دے اندروں رمضان بھی اینا نہیں جننے 10 دن نے. اسی رمضان دے اندر بڑا صدقہ و خیرات کرنے ہاں استغفار کرنے ہاں جناب صلہ رحمیاں بھی کرنے ہاں تے آقا فرماندے نے اے جڑے دن نے نا 10 دن اے رمضان نالوں بھی زیادہ قیمتی نے. ایک صحابی کہنے لگے اللہ دے نبی کیا کوئی بندہ
میدان جنگ دے اندر جاوے او دے نال بھی افضل نے۔ نبی پاک نے فرمایا کہ جڑا بندہ جنگ دے اندر جاوے قتال کردہ کردہ جناب اپنا مال لے کے گیا ہے، رب دی راہ انہیں مال قربان کیتا ہے، اللہ دی راہ مال نو قربان کیتا ہے تے آپ بھی شہید ہو گیا ہے، واپس نہیں مڑیا، اس بندے نو علاوہ یہ 10 دن قیمتی نے، اگر شہید نہیں ہویا تے آ گیا ہے تے اللہ تعالیٰ نو زیادہ پسند ہے 10 دن نے۔ پھر انہ 10 دنوں دے اندر عمل کی کرنے نے، اللہ اکبر اللہ اکبر، 10 دن دے اندر عمل کرنے نے کہ استغفار کثرت دے نال کرنا ہے، جناب استغفار کثرت دے نال کرنا ہے تے اللہ تعالیٰ دی کبریائی بیان کرنی ہے، میرے رب دی بڑائی نو بیان کرنا ہے، تو پڑھدا جا پڑھدا جا پڑھدا جا، اللہ اکبر اللہ اکبر، تسی بھی مل کے پڑھ لو، اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد، اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرتا واسیلا۔ جدو تو پڑھتا جائیں گا وسبحان اللہ بکرتن و اسیلا، میرے اعمال کا تو پاکے، اللہ تو سب تو وڈا ہے، اللہ تو سب تو وڈا ہے، اللہ تو پاکے، اللہ تیری حمد سب نالو زیادہ ہے، اللہ تیری تعریف سب نالو زیادہ ہے، اللہ تو سب نالو وڈا ہے، اللہ تو پاکے، سر عیب تو پاکے، ہر چیز تو پاکے۔ اللہ کہے گا میرے فرشتے ہو اے بندہ ویکھو میری بڑائی بیان کری جاندا ہے، میری پاکی بیان کری جاندا ہے، میریاں صفتاں بیان کری جاندا ہے، اے میرے فرشتے ہو جاؤ گواہ بن جاؤ، میں اپنے بندے نو میں گناہاں تو پاک کر دیتا ہے۔ تے دن کنے میرا خیال ہے کہ 5 دن 6 رہ گئے نے، تے سانو چاہیے ایسی کثرت دے نال اللہ تعالیٰ دے اگے جناب گڑ گڑائیے، اپنے رب دے نال کالا ملائیے، اپنے دل نو بالکل پاک کریے، بغض کولوں حسد کولوں کینے کولوں ہر چیز کولوں اپنے دل نو پاک کریے تے رب کولوں معافیاں منگیے۔ میں تینوں ایک گل بھی دسدا چلا جاواں، وہ جڑا بندہ بے نماز ہے وہ بے نماز اپنے رب کولوں توبہ کر لوے، جڑا بندہ بے نماز ہے وہ اپنے رب کولوں توبہ نصوحہ پکی توبہ کرے، جڑا بندہ بے نماز ہے آقا علیہ السلام نے فرمایا او دا کوئی بھی عمل رب دے دربار دے اندر قابل قبول نہیں۔ جڑا بندہ بے نماز ہے، جڑا بندہ بے نماز ہے او دا کوئی عمل قابل قبول نہیں تے او دی قربانی بھی قبول نہیں، جنی دیر تک وہ اللہ کو معافی نہ منگے، توبہ نہ کرے، اللہ میں آج تو بعد نمازاں پکیاں پڑھاں گا، اللہ سونیا منو معاف کر دے۔ اس واسطے کہ سانو چاہیے کہ اسی یہ تے عمل کریے، تردیاں پھردیاں بازار آمدیاں جاندیاں اللہ اکبر اللہ اکبر، اللہ تعالیٰ دی حمد تے ثنا بیان کر دے رہیے تے رشتوں آواز آئے جا بندیا تو میریاں حمداں تے ثناواں بیان کیتیاں نے، میری پاکی بیان کیتی ہے تے میں رب نے تینوں بھی معاف کر دیتا ہے۔ نبی پاک حجت الوداع دے موقع تے نا انج اپنی سواری تے سوار نے تے آسمان تو جبریل آئے۔ کون آیا؟ اونچی بولو، جبریل آیا، نبی پاک دے کول آیا تے قرآن دی آیت لے کے آیا، الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَزِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ عیسائیاں دا ایک پادری یہودیاں دا کول کھڑا ہے، عبداللہ بن عمر نو کہن لگا، حضرت عمر نو کہ عمر اگر اے والی آیت جڑی تواڈے نبی دے نازل ہوئی ہے نا، جس دن نازل ہوئی ہے
او دن نو اسی اگر ساڈے تے نازل ہوئی ہوندی تے اسی اس دن نو عید دا دن مناندے۔ مراد کی ہے کہ اللہ نے حجت الوداع دے موقع دے اتے اس آیت نو نازل کر کے دس دیتا ہے کہ آج دے دن سونیا تیرے تے دین نو مکمل کر دیتا ہے، اپنیاں نعمتاں نو تیرے تے مکمل کر دیتا ہے۔ یہ جڑے کٹے دی قربانی کرنے والے نہ انہاں لئی بھی پیغام۔ میں تے حیران ہاں کہ ایک پاسے پیغمبر علیہ السلام تے نازل ہونے والا قرآن واضح آیتاں موجود نے، پھر بھی اے نہیں کوئی فتویٰ دسو، کوئی تھوڑا جا کوئی گل کڈو نہ کسے پاسے، کوئی گزارا چل ہی جائے گا۔ بڑے قول تے قیاس۔ راتی میں ایک ڈاکٹر صاحب نے نمازی نے، میں انہاں کول بیٹھا سا، ڈنگر ڈاکٹر بہت سپیشلسٹ ڈاکٹر نے، بزرگ آدمی، میں انہاں کول بیٹھا سا تے میری انہاں دی یہی بحث ہو رہی۔ میں کہا بڑا رولا پایا، ایک کٹے نے بھی نویں کٹا کھولیا جڑا بجن ہی نہیں دیا ہلے تک۔ انہاں کہا آپ صاحب بالکل دا دور دور تک کوئی تعلق نہیں گائے دے نال۔ اے جڑے کہندے نے نا قربانی جائز ہے، بالکل جائز نہیں۔ کیوں جائز نہیں؟ کیونکہ قرآن نے 8 جانوراں دی اجازت دیتی ہے، انہاں 8 دی جائز ہے، باقیاں دی جنی سب دی نجائز۔ آؤ ذرا آمینہ دلال علیہ السلام، آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ حج بار بار کردا ہے، بیت اللہ دا حج بار بار کردا ہے، کعبۃ اللہ دا طواف بار بار کردا ہے، میں اللہ کو دعا کرنا ہاں اللہ تیرے گھر دے اندر حاجی پہنچ چکے نے۔ اللہ کئی انج دے ہون گے جنہ دا دل بڑا کردہ ہوئے گا گھر بیت اللہ جان دے، مالکا تیرا در ویکھن تے دل بڑا کردہ ہوئے گا۔ اللہ حج مہنگائی بڑا تو توفیق دیں گا تے چلے جاواں گے۔ اللہ سونیاں جمعے دیاں بابرکت کڑیاں نے، مالکا میں درد دل دے نال دعا کر دینا۔ اللہ سونیاں جنہیں آئے نہیں میرے مال کا سب نو بیت اللہ دی حاضری نصیب فرما، اچھی کہہ دیو آمین۔ آقا فرماندے نے جڑا بندہ بار بار بیت اللہ دا طواف کردہ ہے، حج کردہ ہے، تے عمرہ کردہ ہے، اللہ تعالیٰ انہوں غنامہ تو انج پاک کر دیندے نے جویں رب العالمین انہوں غنامہ تو انج پاک کر دینے جویں پٹھی دے اندر لویا رکھیا ہوئے تے لوئے دی میل کچیل صاف کر دیندہ ہے۔ انج رب العالمین اے حج کرن والے عمرہ کرن والے دے گناہاں نو معاف کر دیندے نے۔ اللہ گناہگار تے اسی بھی بڑے ہاں، دل بڑا کر دے تیرے گھر جانو، مالکا تو اسباب پیدا کر دے تائیں تے محبت دے نال گیا کرنا وہاں۔ جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے، جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے، بیت اللہ دے دوالے رج چکر لاواں گے، آمین کہہ دیو، بیت اللہ دے دوالے رج چکر لاواں گے، گل پاکے احرام لگے اپنی پگ نو، اللہ سانوں بھی بلا لے اسی جانا حج نو، اللہ سانوں بھی بلا لے اسی جانا حج نو، اسی حاضر کہ میں حاضر بندہ احرام پایا ہے تے انج جناب کفن والا لباس پایا تے بندہ کی پڑھدا لبیک اللہم لبیک ان الحمد والنعمت، اللہ اللہ بندہ کی کہہ رہا ہے اسی حاضر تیرے در تے سونے آن، تیرے در جیا اور کوئی نہیں در سونے آن، تیرے در دی توفیق تے لبیک دی توفیق ساڑی شارغنو، اللہ سانو بھی بولا لے اسی جانا غجنو۔ اللہ جمعے دیاں بابرکت کڑیاں نے، میرے عمال کا میریاں ماما پہنا میاں یانے، اللہ بزرگ بھی بیٹھے نے، بچے بھی بیٹھے نے، اللہ نوری ملائکہ بھی تشریف فرمانے، اللہ اے آمین کہندے نے تو پتہ نہیں کی دی آمین قبول کرنی ہے۔ اللہ اندے سال سب نو حج بیت اللہ دی توفیق نصیب فرما،
اچھی کہہ دیو آمین اللہ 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 سانو بھی بلا لے اسی جانا حج نو لباس قبر والا اسی پاکے آوانگے جنیاں چادراں جناب کفن دیاں نے انیاں ہی تیرے حرام دیاں نے دو چادراں تیرے حرام دیاں نے لباس قبر والا اسی پاکے آوانگے لباس قبر والا اسی پاکے آوانگے ساری دنیا دے فکر مکا کے آوانگے بخش دے سانو اللہ بخش دے سانو اللہ ساڑی یہ مراد اللہ سانو بھی بولا لے اسی جانا حج نو پھر میں اپنے کولوں بھی محبت دا اظہار کر دیواں ہن قربانیاں کرنیاں نے اللہ ساڑی قربانی نو قبول کر لوی سونیا نا ویکھی تو ساڑے چاج نو اللہ سانو بھی بولا لے اسا جانا حج نو اللہ اکبر اے 9/4 جناب طریق ذوالحج دی تے غالباً بدھ والے دن 9 ذوالحج کیوں جی ڈاکٹر صاحب 9 ذوالحج آ رہی ہے بدھ والے دن تے نبی پاک نے فرمایا جڑا بندہ 9 ذوالحج دا روزہ رکھ دے اللہ تعالیٰ او دے 2 سالاں دے گناہ معاف کر دیندا ہے ساڑھے دے فرضی روزے بھی نہیں رکھ دے میں نے شوگر بڑی ہے میں بیمار بڑا ہاں ایسے ایسے بندے بیکھے نے مصری نے شوگر بھی ہے سارا کچھ ہے دھوپ بھی ہے لیکن روزے نہیں چھڑ دے تو جدو بندہ نیت کر لے نا روزہ کدے واسطے رکھنا ہے اللہ دی رضا واسطے رکھنا ہے نا طاقت کنے دینی اس اللہ نے دینی ہے اللہ نے تے تیرے تقوی نو ویکھنا ہے اس واسطے 9 ذوالحج دا بدھ والے دن روزہ آ رہا ہے تے میں تمام احباب نو ریکویسٹ بھی کرانگا بلکہ کئی جگہ تے افطاری دا بھی انتظام اہتمام ہے کہ 9 ذوالحج نو جڑے ساتھی روزہ رکھن گے انہاں دی افطاری دا انتظام و اہتمام کیتا جائے گا اس واسطے سانو چاہیے کہ نبی پاک نے جڑا فرمائے نے نبی پاک دا پیر تے جمعرات دا روزہ رکھ دے سن پوچھن والے پوچھیا سونے پیر تے جمعرات دا روزہ کیوں رکھ دے ہو آقا فرمان لگے پیر تے جمعرات نو بندے دے نامہ مال اللہ کے پیش کیتے جاندے نے میں اس واسطے رکھنا کہ محمد دا نامہ مال پیش کیتا جائے تے روزے دی حالت دے اندر کی اس واسطے ذوالحج دا چن بھی چڑھ گیا 4 تاریخ بھی ہو گئی ہے تے 2 میسج تساں احباب نو میں دیتے نے جنہ 9 نہیں کٹوائے اج جا کے کٹیا جے نا او ہن اپنی قربانی کرن تو بعد کٹیا جے تے ساڈے مسلمان تے نائیاں دیاں دکاناں کے ڈھیر لگے نے بندے کھلوتے نے واری نہیں آوندی اس واسطے نائیاں نو ذرا چھٹی دیو 10 ذوالحج تک اس تو بعد جڑا نا ادھر رخ کرو اپنے بال اپنے ناخن اپنے جسم دے جتنے اضافی بال نے او ہن جناب تسی 10 ذوالحج یعنی عید الاضحیٰ تو بعد قربانی کرن تو بعد اپنا جناب ناخن کٹو اپنے بال منڈواؤ دوسرا یہ میسیج ہے کہ جناب تسی 9 ذوالحج دا روزہ رکھنا ہے تے گناہگار اسی بڑے ہیں اللہ ساڑی زندگی دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے اللہ جو سنیا سنایا اللہ دے تے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین